جی دوستو، کلیان سنگھ ساڈے نال ہن، ایس ٹائم موجود ہن اور کلیان سنگھ پاکستانی پنجاب دے ساڈے پنجابی سکھ بھائی ہن۔ باقی جتنیاں ایتھے ایکٹیویٹیز گردوارے دے اندر ہو رہیاں ہن، کیونکہ ایتھوں دے سیواکار وی ہن کلیان سنگھ the family, ایہناں نوں بہت بہتر پتہ ہوندا ہے اور سکھ کمیونٹی دے نال جتنیاں ایتھے چیزاں جڑیاں ہوئیاں ہن، اوہناں دا وی بہت بہتر ایہناں نوں پتہ ہوندا ہے۔ کلیان جی توں اسیں پچھدے ہاں، کیونکہ اج دا اک خاص دن بابا گرو نانک دی شخصیت دے حوالے دے نال پاکستان بھر دے وچ اک خاص دن دی اہمیت اختیار کر گیا ہے۔ اوہدی وجہ ایہہ ہے کہ اج دے دن ساڈے جیہڑے ایتھوں دے وزیر اعظم ہن عمران خان، اوہناں نے بابا گرو نانک یونیورسٹی دا افتتاح کیتا ہے اور اک اعلان ہو چکا ہے، اوہدا سنگ بنیاد وی اج رکھ دتا ہے کہ ایہہ بابا گرو نانک دے نام دی یونیورسٹی جیہڑی اک مدت توں پینڈنگ چلی آ رہی سی، اوہدا باقاعدہ اج افتتاح ہو گیا ہے۔ ایہدے بارے کلیان سنگھ جی توں پچھدے ہاں کہ کی وچار تسیں کہندے ہو، کی تہاڈے کتنے خوش ہو کہ بابا گرو نانک دے نام دی پاکستان دے اندر اک یونیورسٹی وی بن رہی ہے اور بابا گرو نانک دے ڈسٹرکٹ دے اندر ہی بن رہی ہے؟ جی بالکل، گرو صاحب دا فرمان ہے، ودیا وچاری تاں پروپکاری۔ ودیا یعنی علم دا چانن ہوئے گا، تد ہی رب دی پراپتی ہو سکدی ہے۔ سو اج دے دن پاکستان سرکار ولوں ساڈے واسطے اک ہور خوشخبری دتی گئی ہے۔ کرتارپور کوریڈور توں بعد اک بڑی وڈی ساڈی جیہڑی سکھ قوم دی ایہہ دلی خواہش سی کہ ننکانہ صاحب دی دھرتی دے اتے گرو نانک صاحب دے ناں دے اتے یونیورسٹی بنائی جائے، تاکہ انٹرنیشنلی طور تے وی سکھ ایتھے آ کے ریسرچ کر سکن۔ جیویں ننکانہ صاحب سکھاں لئی مکے دی طرح ہے، اس طرح کرتارپور مدینے دی طرح ہے۔ سو ایہناں دوواں استھاناں دی مہتتا سکھ دھرم وچ بہت زیادہ ہے۔ سو اج دا دن اوہ اس توں وی ودھ کے نکلیا کہ اج گرو صاحب دی تعلیمات مطابق اک یونیورسٹی دا نہ صرف پاکستان سرکار ولوں پچھلے 15 سالاں توں اعلان ہو رہے سی، بلکہ اج اس دا سٹون رکھ دتا گیا، فرسٹ سٹون رکھ دتا گیا۔ ایہہ بڑی خوشخبری دی گل ہے۔ پر نال دے نال وزیر اعظم پاکستان نے اک ہور اعلان وی کیتا کہ جیہڑا ساڈے واسطے ایز اے پنجابی خوشیاں بھریا دن اس کر کے وی گنیا جا رہیا ہے کہ اوہناں نے کہیا کہ اوقاف دی جنیاں وی زمیناں نیں، اس دے اتے جیویں بابا فرید جی دی دھرتی اتے بابا فرید جی یونیورسٹی بنائی جاوے، قصور دے وچ بابا بلھے شاہ دے ناں توں یونیورسٹی بنائی جاوے۔ ایہہ وڈی گل سی، پنجابیاں دی منگ وی سی کہ ایہناں مہان شخصیتاں توں، جیہڑا ہے نیں، جنہاں نے اتہاس رچیا ہویا ہے، اوہناں دے ناں دے اتے یونیورسٹی بنی جائے تے اوہناں دے اتے کھوج ہونی چاہیدی ہے، جیہڑے کہ سمبل آف لو نیں یا جیہڑے ہے نیں سن آف سوئل نیں ایتھوں دے، اوہناں دے اتے کم ہونا چاہیدا ہے۔ سو اک بڑی پنجابیاں دی جیہڑی ساڈی ٹکر سی انگریز سرکار نال وی اوہی سی کہ ساڈے کلام نیں، ساڈی تعلیمات نیں بزرگاں دیاں، اوہناں دے اتے ریسرچ ہونی چاہیدی۔ اج میرا خیال ہے کہ پاکستان نے ایہہ ساڈی منگ پوری کر دتی ہے کہ ایہہ پنجاب وی دے جیہڑے مہان وڈے سیوک نیں، پنجابی دے مہان بزرگ نیں، اوہناں دے اتے یونیورسٹیاں بنن دا اعلان کیتا اور اوہدی پہلی یونیورسٹی جیہڑی ہے، جس the first stone رکھیا گیا ہے، اوہ گرو نانک یونیورسٹی ہے اور بڑے چراں توں منگ ہو رہی سی، اج اس منگ دی پورتی ہوئی ہے۔ اچھا کلیان جی، میرا اک ہور سوال وی ایہدے نال ہی جڑیا ہویا ہے کہ کیا جیہڑی بابا گرو نانک دیو جی سرکار دے نام دی یونیورسٹی اج بنن دا اعلان ہویا، اوہدا فاؤنڈیشن سٹون رکھ دتا گیا، اس یونیورسٹی دے وچ کیا بابا گرو نانک جی دے نام دی یونیورسٹی ہوئے گی یا کہ اوہدے چ پراپر اک ریسرچ بابا جی دے کلام تے، بابا جی دے فلسفے تے، اوہناں دا جیہڑا انسان دوست پیغام ہے اور ایتھوں دے جیہڑے اپنی دھرتی دے نال اوہناں دی جڑی ہوئی ہے، فیر اوہناں دا معاشی دے جیہڑے پہلو ہن، جس طرح اوہ معاشیات نال اوہ خود وی اوہناں نے آخری 18 سال اپنے اوہ زمیندارا کر کے زراعت دے نال جڑ کے اپنا دسیا، ایہہ سارے پڑھایا جائے گا سارا کجھ، یا کہ صرف نام دے بابا یونیورسٹی ہوئے گی اور باقی ایتھے اوہی پڑھایا جائے گا جیویں باقی یونیورسٹی چ پڑھایا جائے گا؟ نہیں، جدے تک ساڈی گل بات ہوئی سی، اوہدے وچ پنجابی زبان و ادب دے چار ڈیپارٹمنٹ ہون گے۔ جی۔ ایہدے اک وچ پنجابی اتہاس ہوئے گا، اک پنجابی میوزک ہوئے گا، اک پنجابی جیہڑی کلاسیکل پوئٹری ہے اوہدے تے ہوئے گا، اک اجوکی پنجابی ادب جیہڑا ہے اس دے اتے جیہڑا ہے ڈیپارٹمنٹ وکھرا بنے گا۔ سو ایہہ چار ڈیپارٹمنٹاں دا مین مقصد جیہڑا ہے ایہہ کلاسیکل شاعراں دی جیہڑی پوئٹری ہے اوہدے اتے ریسرچ ہی ہے۔ جی بہت شکریہ۔ یقیناً ایہہ کم بہت پہلے ہو جانا چاہیدا سی، جیہڑا ہن ہویا ہے، اور اسی پاکستانی سرکار نوں اس دی مبارکباد دینے آں، پورے پنجابیاں نوں، دنیا بھر دے سکھاں نوں مبارکباد اسی دینے آں کہ ایہہ یونیورسٹی بن گئی ہے۔ اور اگے جیہڑی ساڈی خواہش ہے، ساڈی ڈیمانڈ ہے، اوہ ایہہ ہے کہ جس طرح بابا نانک جی سرکار دے نام دیاں یونیورسٹیاں بنیاں ہن، اوسے طریقے باقی جیہڑے صوفی گرو ہن، اوہناں دے نام دیاں وی یونیورسٹیاں بنن، تاکہ اس دھرتی دے وسنیک اپنے لوکاں توں روشناس ہون، اوہناں نوں پتہ لگے کہ ساڈی دھرتی دے لوک کتنے اہم لوک سن، کتنے وڈے لوک سن۔ بہت شکریہ تہاڈے نال رہن دا۔